حضرت اقدس صبر رہنما اور مسند الجماعت فائز پشاور حضرت اسمت مولانا مفتی نجیب اللہ فاروق حسین نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرحيم كل نفس ذائقة الموت وقال الله تبارك وتعالى في مقام آخر منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى عدير محترم خطيب أديب مفكر مفتی سردار علی حقانی سے و جنازگاہ منظر دے او حغلا پل حل یہ ندے روڑے حغلا پل حل یہ ندے روڑے نو خلق راج مشروب شرکت کرے دے زمام عزت سامعین مفتی سردار علی حقانی صاحب زمان دا نظریے او دا جماعت ملگرے ہو و مفتی سردار علی حقانی صاحب بزر کی او دا نظریے کی یو لوی و صاحب پروتو کدا قبل نبوت دفاع میدانو مفتی سردار او کچھل پا پیادا ناموں سے صحابہ تجفا میدانو نمفت سردار علی حقانی و ناموں سے صحابہ دفارا علتا وکی مدرسہ جوڑا کرے دا اگر پا عرضے کی مدرسو تا چاندہ کرے دا اگر پا عرضے کی دا مدرسو وکارت کرے دی اگر پا عرضے کی دا مدرسو پا حق کی آواز پرتا کرے دی دا اسلام معاشرت دا پا سردار علی حقانی قسمات بچانا پوچھ نہ دی گاغا تنو جوان نسل دا اطلاع دا پارو اپا ار تقریر کی مفتی سردار علی حقانی دا اطلاع معاشری دا پارا محنت کری امت اس اغن دے پاتے کم چھ مخ کیو لیکن مفتی سردار با امت شخصیتو نن پر خاپا کولے نشم شیخ